اسلام صرف مردوں واسطے تے نہیں بیبیاں واسطے بھی آیا ہے، اور بیبیاں تے ہن ساڈیاں اس مقام تے اپنیاں کھڑیاں نے، انہاں بیچاریاں نو دین دا پتہ ہی کوئی نہیں، کسے شے دی خبر نہ مرد دیندے نے نہ کوئی دسدا انہاں نو سپرد کیتا ہویا ہے، بس انگلش بک دے وہی جانن تے او جانے۔ قسم خدا دی کر کے آنا، توجہ فرماؤ، ایک بی بی دی گل سناواں، جڑی بی بی اللہ رسول دی محبہ سی، محبت سچی رکھن والی سی، تے پتہ سی اللہ رسول دی جنت کیویں لینی ہوندی ہے۔ ہاں جی، اب میرے کول کتاب ہے مشارع الاشواق الی مسارع العشاق، اج تو تقریباً 700 سال پرانی لکھی ہوئی۔ ہاں جی، امام ابن نحاس رضی اللہ تعالی عنہ سرکار دی، آپ نے لکھیا وے عبد الواحد بن زید بصری مجاہد دا دور سی، بصرے دے اندر آپ بہت بڑے اللہ دے پیارے تے مجاہد اسلام ہوئے نے، انہاں دا دور مبارک سی، کافراں نے حملہ مسلماناں دے ملک دے کرنا سی، آپ نے رغبت دیتی، جہاد دی ترغیب دیتی، تقریر کیتی جویں میں پیا کرنا ہے، جواز کیتا تے جنت دی حور دا تذکرہ کیتا۔ عبد الواحد سرکار نے لوگاں دے اگے جنت دی حور دا تذکرہ فرمایا ہے، ایڈی سونی ہوندی ہے، ایڈیاں پاک ہون گیاں، ایڈیاں عظمت والیاں جنت دیاں حوراں ہون گیاں۔ جدوں انہیں ذکر فرمایا ہے، عبد الواحد سرکار نے ایک مائی مبارک، بڈڑی مائی دے کنا مبارک دے اندر آواز پئی ہے، مائی بھج کے مجمع وچ آ گئی ہے، آندے عبد الواحد تینوں پتہ وے مینوں اللہ نے ایک ہیرے ورگا سونا جوان پتر عطا فرمایا وے، مینوں ایڈا سونا رب پتر عطا فرمایا ہے، سارے علاقے دے وڈے وڈے بندے اس نو اپنا رشتہ دینا چاہتے ہیں، اپنی دھی دا ویاہ کرنا وہ چاہتے ہیں، پر عبد الواحد جویں بی بی دا ذکر تو پیا کرنا وے، میں چاہنی ہاں یہو جی نو میری بن جاوے، یہو جی نو میری بن جاوے تے میرا پتر دے نال ویایا جاوے۔ پتر دا نام سی ابراہیم۔ چھال مار کے جدو ماں دی گل سنی سو مجمع وچ بیٹھا سی، اٹھ کے آ پیا وے، عرض کردا وے ماں جڑا رشتہ تو میرے واسطے لبیا بھی پسند کیتا بھی، مینوں یہو جا رشتہ پسند آیا وے، ایک رشتہ میں پسند پہ کرنی آ، صدقے جاواں ہن غیبی رشتہ پیا ہوندا وے، انج پیا لگدا ہے جویں اکھاں دے سامنے جناب ہوندا ہے پیا۔ ہاں جی، او لوگ ایمان یقین کامل والے سن، تو میں نائی بھیجنے آ، نائی رشتہ لب کے لے آوے، او آن کے خاندان دسدا ہے کہ ستھرا خاندان ہے، چنگی لڑکی ہے، چنگے لوگ نے جنہاں نال اساں نائی دے خان گل دے اوتے اعتماد کر کے رشتے گنڈ بننے آ، او صدقے جنہ رشتیاں دی خبر محمد عربی دتی ہوئے، کملی والے دے قرآن دتی ہوئے، سورہ رحمان نے دتی ہوئے، ایمان والا اس دے کیوں یقین نہ فرماوے؟ اللہ دیا بندیا ہن جدوں ماں آکھدی ہے پت میرے پتر دا ویاہ یہو جی بی بی پاک نال کرنا ہی تے میں حق مہر تینوں دین لگی ہاں، 10,000 درہم حق مہر دتا، کہن لگی ایندے تو گھوڑا لے لینا وی اور جناب جنگ دا اسلحہ لے لینا جڑا میرے پتر واسطے چاہیے ہوئے۔ یہ جناب کی پیا پیش ہوتا ہے کہ حق مہر پہ دینی ہاں، میں حق مہر دے رہی ہاں، اس حور دی جنت دی حور دی حق مہر پیش کرنی ہاں پئی۔ مائی نے جدو یہ حق مہر پیش کیتا ہے، پتر ٹور دیتا ہے، قافلہ روانہ ہو پیا وے، قافلہ جدو میدان روانہ ہویا وے، کاری قرآن دے سجے کھبے نے لاڑا دولہا جڑا بنیا وے وہ گھوڑے تے سوار ہے، ہاں جی گھوڑے تے سوار ہو کے جا رہا ہے، سجے کھبے قرآن دے کاری سہرا پڑھ رہے نے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم
ایک قرآن دے کاری سجے کھبے تیرا میرا ویاہ ہوئے، سجے کھبے خسرے نچدے جان، سجے کھبے توتیاں واجیاں تے میراسی ہون، پر صدقے جاواں جنت دے حور دا لاڑا پیا جاندا وے، رب سونے دا عاشق پیا جاندا وے۔ ویکھ لے ایمان اندر صحیح جو رکھدا سی، جنت حاصل کرن واسطے جا رہا ہے، سجے کھبے قرآن دے تلاوتاں دے نال سرے گائے جا رہے نے۔ جدوں میدان دے اندر جا اتریا ہوئے نوجوان، ماں نے آخیا سی پترا مہربانی لاویں، اللہ دے راہ وچ ماسا فرق نہ آنی، مت میری بےزتی ہو جاوے، مہربانی فرماوی۔ ماں دی نصیحت دے مطابق بیٹا میدان جا اتریا وے۔ توجہ فرماوی، جدو میدان اترے عبد الواحد بن زید سرکار فرماؤندے نے، فرمایا جدو میدان اتریا وے نوجوان ساریاں تو پہلا شیر وانگوں گونج دیا میدان چ نکلیا وے، کافراں دیاں صفاں دے وچ وڑ گیا وے، صف کیونکہ پہلو ہی جان ویچی پھردا سی، خریدار مولا کائنات سی۔ جدوں وچ جا اتریا میدان دے گاجر مولی وانگو کٹنا شروع کر دیتا سو کافراں نو، ہاں جی واصل جہنم کردا رہا وے، کردیاں کردیاں آخر کافراں یک بار حملہ کیتا ہے۔ اللہ سونے دا محب صادق زمین تے بے ہوش ہو کے ڈگ پیا وے، برچھیاں تے جناب زخماں دے نال چور چور ہو جدو زمین تے ڈگا وے۔ عبد الواحد بن زید فرماؤندے نے میں خبر کرن واسطے گیا وا، آخری ساواں دے سی، مینوں آندا ہے عبد الواحد سرکار مہربانی فرماوی میری ماں نو خیر دی خبر سناوی۔ آخی ماں تیرے پتر نے کوتاہی نہیں کیتی، تیری نصیحت سے پورا اتریا آئی، ہاں جی تیرا پتر پورا اتر کے دے شہید ہویا آئی، ہاں جی اینی گل کیتی ہے تے کلمہ پڑھیا رسول اللہ دا جان دے دتی مولا کائنات نو۔ عبد الواحد سرکار فرماؤندے نے اساں نے جدوں واپسی آئے ہاں، جدوں واپسی آئے ہاں اساں رستے دے اندر میں آکھیا اپنے بیلیاں نو نال دیاں نو آکھیا مہربانی کریا جے کدرے دی ماں نو ابراہیم دی ماں نو اچن چیت خبر نہ دیا جے، کدرے بیچاری جگر نہ پھٹ جاوے مر نہ جاوے، دا سونا پتر جو گیا سو۔ جدوں گیا گھر بسرے دے قریب پہنچے فتح کر کے بسرے دے وچوں لوگ ساڈا استقبال کرن آئے کھڑے نے، ہن صدقے جاواں وہی مائی بڈلی آ گئی ہے رستے دے اندر، آن کے آخدی عبد الواحد خیر دی خبر سناوی، عبد الواحد خیر دی خبر سناوی، کدھر افسوس دی خبر نہ سناوی، افسوس دی خبر نہ سناوی، نہیں تے غم کرنا پینا، مینو افسوس کرنا پینا وے، مینو خیر دی خبر سناوی تاکہ میں مبارک دیواں۔ عبد الواحد فرماوندا ہے نی ماں کی پیاخنی ہے، خیر دی خبر کیڑی ہے، افسوس دی خبر کیڑی ہے؟ ماں جدوں یہ گل پوچھی ماں دے کول ماں فرماندی ہے او پترا مہربانی لاویں جے مینوں تو خبر دتی میرا پتر جیندا واپس آ گیا وے، میں افسوس کراں گی وین پاواں گی، رب قبول نہیں فرمایا جے تو خبر سناوے گا میرا پتر شہید ہو گیا وے، میں مبارک دیواں گی۔ سبحان اللہ، صدقے جاواں سچے جو سن سخی سلطان باہو فرماؤندا ہے، فرمایا عاشق سوئی
حقیقی جڑا یارا قتل مشوق دے منے ہو عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے موڑے عشق نہ چھوڑے یارا مکھ نہ موڑے پیاسے تلواروں کھنے او جت ول ویکھے یارا راز ماہی دا اتے لگے اسے بنے ہو سچا عشقی حسین علی دا سچا عشقی حسین علی دا سر دیو راگنا پنے صدقے جاواں ربا تینوں سمجھن والیاں تو صدقے تینوں جانن والیاں تو قربان جاواں مائی آکھ دیے عبد الواحد خیر دی خبر سناوی جدوں عبد الواحد نے گل سنی اکھاں وچوں بے وس اتھرو آ گئے نے ماں دے کلیجے تے پیا قربان ہوندا وے عبد الواحد فرماندا نہیں ماں ملک تینوں مبارک دینا اللہ وحدہ لا شریک مولا سونے نے تیرا نظرانہ قبول فرمایا پتر شہید ہو گیا وے ماں خوشی کردی کردی گھر ٹر گئی خوشی کردی کردی گھر چلی گئی رات نو ستی ہے سویرے اٹھ کے عبد الواحد دے کول آئی آندی عبد الواحد ہن تینوں مبارک ہوئے آندا نہیں ماں کادی مبارک پہ دینی ہے ماں فرماؤندی ہے راتی میں اپنے پتر نو ویکھیا وے میرا پتر تخت دے اوتے بیٹھا سی سر تے تاج سجائی بیٹھا سی جڑی بیوی دے نال ویاہ کیتا سی اونوں نال بٹھائی بیٹھا سی تے میرے رب تے رب دے پاک نبی نے ہدیہ قبول فرما لیا وے ہدیہ قبول رب نے کر لیا ہوئے وہ صدقے جاواں رب دے بندے میرے ایک ہی لوگ سن انہاں پتہ نہیں سی کہ رب غفور الرحیم ہے کیوں اپنے آپ قربان کرتے پھردے سن کیوں جنت دینے سودے کرتے پھردے نے کیوں دنیا تو دل چروکنا چاہی پھردے نے اللہ رسول دے نال لائی پھردے نے جنت دا ہر کام کردے نے دوزخ تو بچدے نے حضرت سیدنا یوسف پیغمبر دی گل سنا چھوڑا